مقرر مہمان ہمارے بہت ہی محسن اور بہت ہی اچھے دوست مولانا قاری یونس شہزاد سلفی صاحب، میں ان کا مشکور ہوں کہ وہ تشریف لائے اور آج ہمیں انشاءاللہ تعالی عظمت بیٹی کے عنوان پر ارشاد فرمائیں گے۔ میری مراد حضرت مولانا یونس شہزاد سلفی صاحب۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار بسم الله الرحمن الرحيم سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم تیرے نام تو شروع کیتی ہے گل مولا تیرے ہاتھ وچ لجاں ساریاں نے تیرے آسرے تے تیرے سو مولا بین پراں اڈاریاں ماریاں نے تے بنا جاغد دودھ نہیں جم سکیا اساں کیتیاں کوششاں ساریاں نے تے جنہ تیرا بوہا اللہ چھڑ چھڑیاں انہاں جتیاں بازیاں ہاریاں نے رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی رب زدنی علما رب زدنی علما رب زدنی علما ایک کچہری لگنی جے یارو حق والی ایک کچہری لگنی جے یارو حق والی
تے جتھے جھوٹھی نہ کوئی دلیل ہوئے تے اوتھے کم نہیں یارو سفارشاں دا باویں موسیٰ تے باویں خلیل ہوئے تے جڑا فیصلہ حق دا ہو جانا ان دی مڑ کے نہ کوئی اپیل ہوئے تے یونس او مقدمہ کدے ہاردا نہیں تے یونس او مقدمہ کدے ہاردا نہیں جندے پاک محمد وکیل ہوئے ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات اقدس واسطے خاص ہے۔ اس پنڈ دے غیور باشعور باوقار زندہ دل مسلمانوں، اس مسجد دی زندہ دل انتظامیہ، زندہ دل خطیب و امام میرے برادر قاری محمد مدثر صاحب، دعا کرو اللہ سب دی عمر دراز فرمائے، اور اسی طرح ہی اپنے اپنے گھراں اندر بیٹھ کے سننے والی معززات مکرمات اسلامی روحانی عزت مند ماؤں اور بہنوں، دعا گو ہاں کہ اللہ زندگی دے کبیرہ صغیرہ گناہ معاف فرمائے۔ الحمدللہ بڑی ہی خوشی دی بات ہے کہ دوسری دفعہ تحصیل منچن بعد اندر حاضری ہوئی، اور میرے ویر پائی راجہ راجپوت صاحب اور پائی عمیر صاحب، اور اسی طرح ہی ناظم تبلیغ قاری محمد ویس صاحب، نائب ناظم تبلیغ قاری مدثر صاحب، میں سب واسطے دعا گو ہاں کہ اللہ میرے ویران دیاں محنتاں نو قبول فرمائے، اللہ دن دگنی رات چگنی ترقی نصیب فرمائے، اللہ جتنے آئے بیٹھے نے سب نو حاسدین دے حسد کولو محفوظ فرمائے۔ یارو مانگویا کرو اللہ کولو، کھل کے منگیا کرو، سنگیا نہ کرو، جدو سب دیاں اور ٹال دے سنگ دے کیوں جے، پیدا نہیں ہونے کیتا، سرگوشیاں کریا کرو اللہ نال، پیار نال کہو ہاں اللہ سب نو حلال دا رزق عطا فرمائے، اللہ پاک سب دے دکھ تکلیف تو سب نو محفوظ فرمائے، اور جتنے بیٹھے ہو اللہ رب العزت سارے دانا اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے۔ میرے ذمے جو عنوان لگایا گیا ہے وہ ہے بیٹی دی عظمت اور مقام۔ اللہ سبحانہ و تعالی 25 سپارے اندر اعلان فرما رہے ہیں، للہ ملک السماوات والارض، کہ لوگو زمینہ آسمانہ دی بادشاہی خالی اللہ واسطے، ایک کوئی ہے جڑا انہاں سب دا اصل مالک ہے۔ اے اللہ نے جڑے وزیر بنائے نے، پنڈ دا نمبردار بنائے، سب عارضی نے۔ زمینہ آسمانہ دی بادشاہی بولو کیندے لیے؟ اللہ واسطے۔ اور اللہ فرماندے نے جڑے بندے دنیا دی زندگی گزار کے میرے کو لا گئے نہیں، انہوں نے اس بات دا علم ہو گیا ہے کہ کائنات اندر جو بھی ہے سب دا مالک اللہ ہے، اسی عارضی مالک سے۔ اس وقت تک مالک ہو جس وقت تک تواڈے جسم اندر سانس چل رہے، سانس نکل گیا ملکیت ختم ہو جائے گی۔ اور اللہ فرماندے نے میرے بندے، نحن نرث الارض ومن علیہا، تو سمجھنے تیرے نا بڑیاں زمینہ جائیداداں نے، بینک بیلنس نے تیرے نا میرے بندے، اسی سب کچھ دے مالکاں، اسی ہاں اس کائنات دے مالک۔ اللہ فرماندے نے ندان، اسی تیری نسل اندروں نوے لوگ پیدا کرنے والے ہیں، تو سب کچھ اپنے ہتھیں انہاں نو دے کے خالی ہاتھ میرے کو لان والا ہے۔
للہ ملک السماوات والارض یخلق ما یشاء. میرے بندے جان لو کہ زمینہ آسمانہ دا بادشاہ اکو اللہ ہے. یخلق ما یشاء, وہ جو چاہے پیدا کرے انہوں کوئی پوچھن والا نہیں. کسے نو بیٹیاں عطا کر دے, کسے نو بیٹے عطا کر دے, ہے کوئی اللہ نو پوچھن والا؟ وہ ذات بے پرواہ ہے, کوئی پوچھن والا نہیں. راضی کرو اپنے آپ نو اللہ تے. میں آج ہی صحیح مسلم اندر پڑھ رہا سا, سنن ترمذی اندر مشکات المصابیح دی 9 نمبر حدیث ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ذاق طعم الایمان من رضی باللہ ربن. وہ جیڑا اللہ دے ہر فیصلے تے راضی ہو جاندہ ہے اون دا ایمان شروع ہو جاندہ جی. اللہ سونیا میں تیرے تے راضی ہاں, آپ فرمانے اون دا ایمان شروع ہو گیا. وفی روایت نخرا, دوسری روایت اندر صحیح مسلم اندر ہے, آپ نے فرمایا وہ جیڑا اللہ دے ہر فیصلے تے راضی ہو جاندہ جے وجبت لہ الجنہ, اللہ اپنے اس بندے تے جنت نو واجب کر دے. میں اپنے اس بندے نو جنت دینی دینی. دعا کرو اللہ سانو اپنے ہر فیصلے تے راضی ہون دی توفیق عطا فرمائے. میں کوئی زیادہ لمبی گفتگو نہیں کرنی, نہ تو انو تھکانا ہے نہ میں آپ تھکنا ہے. اسی انشاءاللہ تھوڑے وقت اندر بڑی گل سمجھ کر کے لے جانی ہے. دعا کرو اللہ سانو سمجھن دی توفیق عطا فرمائے. اللہ سبحانہ وتعالی قرآن پاک اندر اعلان فرما دینے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء. اللہ فرما دینے لوگو اللہ جنہوں چاہے بیٹیاں عطا کر دے, اللہ جنہوں چاہے بیٹے عطا کر دے, کیونکہ وہ ساری کائنات دا مالک ہے. اللہ فرماتے نے یَغَبُ لِمَنْ یَشَاءُ اِنَاسًا وَیَغَبُ لِمَنْ یَشَاءُ الذُّکُورَ. او لوگو یاد رکھنا اس مقام تے اللہ نے پہلے بیٹیاں دا تذکرہ فرمایا ہے. میں جنوں چاہواں تیاں دا باپ بنا دیواں, میں جنوں چاہواں بچیاں دا باپ بنا دیواں, میں جنوں چاہواں پتر عطا کر دیواں. ہے کوئی کائنات اندر میرے کولو پوچھن والا, ہے کوئی کائنات اندر میرے کولو سوال کرنے والا؟ اللہ سونا کہندہ ہے دس دیوں میرے بندیانوں میں بیٹیاں بھی عطا کرنا وا, میں بیٹے بھی عطا کرنا وا, اور میں کیا کرنا وا اللہ دے سوا غیر کولو نہیں منگنا. اگر پتر منگنا ہے تے میرے رب کولو منگنا جے, تی منگنی ہے تے میرے رب کولو منگنی ہے. میرے اوڈ ویرو اللہ سب کچھ عطا کرن والا ہے. جنہیں 6 فٹ دی جوانی دیتی ہے انہیں تینوں پیدا بھی کیتا ہے, انہیں تیرے رزق دے فیصلے بھی لکھ دیتے نے. اور میں محبت نل کیا کرنا وا اللہ کو لو منگنا ہے, کسے غیر دے سامنے اپنی پیشانی نہیں جھکانی. غیران دے دارتے منگو گے راج نہیں ہوئے گا, جدو اللہ والاؤ گے تیرا بدگنا عطا کر چھڑے گا. میں پیار نل کیا کرنا وا اللہ تو سوا کسے کو لو نہ منگی. اور اللہ یہ جڑا بیٹیاں عطا کرنے والا ہے, اگر میں قرآن پاک دا مطالعہ کرا, اگر میں قرآن پاک نو پڑھا, اگر میں نالج نو وسیع کر دیوا, قرآن مینوں تے تینوں اے تعلیم دیندہ ہے. قرآن کہندہ ہے اے میرے بندے, اللہ فرماتے نے دس دے میرے اوڈ بندیانوں کہ یارو جس کارنوں اللہ پسند کر لوے, جس شہر اندروں, جس بستی اندروں, جس علاقے اندروں اللہ نو گھر پسند آ جاوے, سانو کیویں پتہ چلے گا کہ اللہ نو گھر پسند آ گیا ہے؟ مالک فرماتے نے ہاں ہاں میرے بندے تینوں پتہ لگ جائے گا. اللہ سونیاں کیویں پتہ لگے گا؟ اللہ فرماتے نے اسی اس گھر اندر بیٹی عطا کر دینے آ, اسی انہوں بیٹیاں دا باپ بنا دینے آ. پتہ چلیا جن دے گھر اندر تیاں پیدا ہو جان رب دا چنیا ہویا گھر جے. اللہ دے قرآن دا تیسرا سپارہ ہے,
اللہ فرماتے ہیں ان اللہ اصطفیٰ آدم و نوحا وآل ابراہیم وآل عمران علی العالمین۔ وہ لوگو جویں اللہ نے آدم پیغمبر نو چنیا، جویں اللہ نے نوح پیغمبر نو چنیا، جویں اللہ نے آل ابراہیم نو چنیا، اللہ فرماتے ہیں وآل عمران، اسیں میں آل عمران نو بھی چن لے آئے، اسیں عمران دے گھر نو بھی چن لے آئے۔ اللہ فرماتے ہیں اس وقت دا روح زمین دا چنیا ہویا کارے، یعنی پنجابی دے لفظاں در اللہ نے اس گھر نو پسند فرما لیا جے۔ عمران دنیا چھڑ کے چلا گیا ہے، عمران بڑا نیک بندہ سی، لیکن عمران دی نیک بیوی زندہ ہے۔ ایک دن اللہ پاک نو کہن لگی اذ قالت امرات عمران ربی انی نظرت لک ما فی بطنی محررا فتقبل منی۔ اے میرے اللہ میرے سر دا تاج عمران دنیا چھڑ کے چلا گیا ہے، تے مالکہ تو جاننا ہے عمران دی نشانی میرے پیٹ اندر موجود ہے، یعنی اللہ میں نو بچہ ہون والا ہے، لیکن عرشاں والیا میں تیرے نال ایک وعدہ کرنیا۔ کون کہہ رہی ہے؟ عمران دی بیوی کہہ رہی ہے۔ ایک کیڑی بیوی ہے جس کرانے نو اللہ نے چن لیا ہے، ہندی عرشاں والیا میں وعدہ کرنیا آج تو بعد اس بچے نو میں تیرے دین واسطے وقف کر دیتا ہوں۔ او یارو انج دیاں سخاوتاں بھی کریا کرو، اجے پتر آیا نہیں کائنات تے، اجے اولاد کائنات تے آئی نہیں، لیکن پہلے ہی کہہ رہیاں نے مالکہ آج تو باپ تیرے دین لی وقف کر دیتا ہوں۔ تے عمران دی بی بی نو بچہ پیدا ہویا ہے، تے لوگو جام دیو نا اللہ نے بیٹی عطا کی تیئے، اللہ نے تی عطا کر چھڑیے۔ عمران دی بی بی کہنے لگی اللہ میں تیرے فیصلے تے راضیاں، لیکن مالکہ ایک گل ضرور ہے، اللہ لئی سزا کرو کلونسا، اللہ لئی سزا کرو کلونسا۔ جی میں ایک پتر تیرے دین دا کام کر سکدا ہے، یہ میں تیاں تے تیرے دین دا کام نہیں کر سکدیاں۔ اللہ جی میں بیٹا اٹھ کے تیرے دین دی تبلیغ کر سکدا ہے، یہ میں بیٹیاں تے نہیں کر سکدیاں۔ آواز آندی عمران دی بیوی گھبران دیاں لوڑا نہیں، پریشان نہیں ہونا، تو ٹینشن نہیں لینی، کسے گل دی کوئی پریشانی نہیں، اساں تیری بیٹی نو پسند فرما لیا ہے۔ او یارو پھر اللہ نے کنجدہ پسند کیتا ہے، رب نے اس بچی دے بدن اندروں اپنے پیغمبر عیسیٰ علیہ السلام نو پیدا فرمایا جی، بغیر باپ تو اللہ نے پیغمبر پیدا فرما چھڑیا۔ اوہ پتہ چلے آئے ایک گھر چنیا ہویا گھرے جنہوں رب پسند کرے بزرگو، اللہ تی عطا کردہ جے، اللہ بیٹی عطا کردہ جے۔ تے قربان جاوہ میں اس پیغمبر تو آمینہ دلال نے رحمت کائنات نو اس صورت نہیں پسند آئی ہے۔ او میرے نبی نے پوری صورت دا نام ہی صورت آل عمران رکھ چھڑے آئے۔ کون کہندہ ہے جی پتروں تے نام زندہ ہوندے نے؟ او یارا میرے نبی نے تی دا مقام سنیا ہے، قرآن اندر سانو دسی آئے، اللہ نے قرآن اتارے آئے۔ آمینہ دلال نو انی چنگی لگی ہے کہ میرے نبی نے سورت دا نام ہی آل عمران رکھ چڑے آئے۔ لیکن قربان جاواں یارو بیٹیاں رب دیاں رحمتاں ہوندیاں نے، ایک کار کیڑا کارے کائنات دا چنیا ہویا کارے۔ او قرآن دی ایت پڑھا ان اللہ اصطفیٰ آدم، ان اللہ اصطفیٰ، ان اللہ اصطفیٰ آدم، آدم لوگوں میں تی آدم نو پسند فرمایا ہے، آدم بنوح، اللہ فرماتے نے آدم نو پسند کیتا، نوح نو کیتا، آل ابراہیم نو کیتا۔ اللہ سنیا اور کی کہندی اور رب کہندہ ہے میں عمران دے کرانے نو بھی پسند کر لیا ہے۔ او پتہ چلیا مسئلہ سمجھ اندر آیا، جنہوں اللہ پسند
کرے اللہ بیٹی عطا کر چھڑ دا جے تے لیکن یارو 14واں سپارے دا مقام پڑا اللہ فرما دے نے میرے بندے دس دے میرے بندیاں نو وَإِذَا بُشِّرَ أَحَدُهُم بِالْأُنثَىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ میرے بندے کہہ دے میرے بندیاں نو جہلیت اندر اگر کسے دے گھر اندر بیٹی پیدا ہو جاندی اوندا چہرہ سیاہ ہو جاندا سر شرمندگی دے نال جھک جاندا قرآن کہندا اَيُمْسِكُهُ عَلَىٰ ام یدسوہ فی التراب اوہ معاشرہ انج دا گندہ سی لوگ تانے تے بولیاں مار دینے اے جی تی والا پیا جامدہ جے اے جی بیٹی والا پیا جامدہ جے اللہ فرماتے نے جن دے گھر اندر بیٹی پیدا ہو جاندی ان دا سر شرمندگی نال چک جامدہ لیکن لوگوں یاد رکھیا جے او جڑا بیٹی پیدا ہون تے پریشان ہوئے گا اسی انہوں سزا کی عطا کرانگے قرآن کے دے وَلَوْ يُعَاخِذُ اللَّهُ النَّاسَ بِظُلْمِهِمْ مَا تَرَكَ عَلَيْهَا مِنْ دَابَّةٍ اللہ فرماتے نے لوگو اس سوچ دی اینی وڈی سزا ہے بیٹی پیدا ہون تے پریشان ہون والے ہو سن لو قرآن کہندے سوچ دی اینی وڈی سزا ہے اگر اللہ زمین تے اتارے زمین تے چلن والا کوئی کیڑا تے جانور بھی زندہ نہ بچے گا نہ نفرتاں کریا گر اپنیاں بیٹیاں دے نال نہ چڑکاں ماریا کرے نمانیاں بیٹیاں نو بلکہ قرآن کہندہ انج دے کرانے بھی گدرے نے انج دے لوگ بھی گدرے نے اللہ فرماتے نے وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ او جنہ بیٹیاں نو زندہی زمین اندر گڑے کھود کے دربور کر دیتا ہے یارو تیاں نو زمین دا زندہ گڑن والے لوگ بھی کائنات تو گزرے نے پر میرے نبی آئے نے تیاں دا مقام دسن آئے نے میرے پیغمبر آئے نے بیٹیاں دی عظمت دسن آئے نے او میرے اوڈ ویرو اللہ دے پیغمبر آئے نے آمینہ دلال آئے بیٹی بنیے تے باپ دے دل دا سکون بن گئی او جے بہن بنیے تے پراواں دی غیرت بن گئی او میرے نبی آئے نے جے ماں بنیے تے رب نے قدمہ تھلے جنت رکھ چھڑیے او کون پیغمبر آیا ہے میں اس پیغمبر دی عظمت اندر کیا کرنا کعبے نوان سجایا میرے محمد نے صلی اللہ علیہ وسلم کعبے نوان سجایا میرے محمد نے او دکھیاں نو گل نہ لایا میرے پیغمبر نے دیاں نو لوگ زندہ مار دسن دیاں نو زندہ گاڑ دسن دیاں دا مقام بدایا میرے محمد نے کعبے نوان سجایا میرے پیغمبر نے یو کون نبی کائنات دے آیا میں انج کیا کرنا وا میرے نبی دیان تو پہلا جہلیت روئیتے سی کون پیغمبر دنیا دے آیا ہے میں پیار نل کیا کرنا وا بت خانہ کعبے نو بنائی کھڑے سن بت وچ کعبے دے سجائی کھڑے سن بت خانہ کعبے نو بنائی کھڑے سن بت وچ کعبے دے سجائی کھڑے سن کعبے نو کعبہ بنایا میرے پیغمبر نے اللہ دے پیغمبر نے بیٹیاں دا مقام سانو دسیا آمینہ دلال نے بیٹیاں دا مرتبہ سانو دسیا او یارا آج ایک بیٹی پیدا ہوئے تے تینوں پیدا کرن والی نل نفرت ہو جاندی ایک بیٹی پیدا ہوئی تو تیاں ہی جمنیاں یہی مین سی تیرے تھی آ تینوں دسا اللہ دے پیغمبر نو کنا پیارے جنہوں بیٹیاں پیدا ہوں دیاں عمران دا گر کائنات اندرو
اس دور اندر روح زمین دا چنیا ہویا کارے، لیکن میرے پیغمبر دا کار پوری کائنات اندروں چنیا ہویا کارے۔ اللہ دے پیغمبر دی شادی ماں خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ نال ہو گئی۔ اماں خدیجہ بڑی مالدار خاتون ہے تے میرے نبی پاک دی نکاح ہو گیا، اللہ دے پیغمبر دی شادی ہو گئی ہے، سونی زندگی بسر ہو رہی ہے۔ رب نے رحمت کیتی ہے، اللہ نے پہلی بیٹی عطا فرمائی۔ ایک کیڑا کارے پوری کائنات دے کران تو چنیا ہویا کار جے، اللہ نے ایک بیٹی دیتی ہے۔ پھر رب نے دوجی رحمت کیتی، اللہ نے دوسری بھی بیٹی عطا فرمائی۔ پھر اللہ نے تیسری رحمت کیتی، حتیٰ کہ میرے پیغمبر دے کار اندر اللہ نے 4 بیٹیاں سب تو پہلا پیدا فرمائیاں نے۔ ایک کار کیڑا کارے کائنات دا چنیا ہویا کارے، لیکن یارا اللہ دے پیغمبر نو ماں خدیجہ نال کنا پیارے۔ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم اما عائشہ فرما دیا نے، مینوں آپ دی زندہ کسے بیوی تے کدے رشک نہیں آیا سی، ہاں اگر آیا ہے تے خدیجہ تے رشک آیا ہے جڑی دنیا تو چلی گئی ہے۔ ماں فرما دیا نے، روایت صحیح بخاری اندر میں آجی پڑھ رہا سا، اماں دیا نے لوگو اللہ دے پیغمبر نو اتنا پیار سی ماں خدیجہ نال، نبی پاک کدے کدے خدیجہ دی یاد اندر ایک جانور ذبح کر دے، پھر آپ خدیجہ دیاں سہیلیاں اندر تقسیم کر دیں دے۔ کیوں پیارے ماں خدیجہ دے نال؟ کیونکہ اللہ نے سب تو پہلا ماں خدیجہ نو 4 بیٹیاں عطا فرمائیاں نے۔ پیار کریا کر بچیاں دے ماں باپ نال، اور اپنیاں تیاں نال پیار کریا کرو۔ اللہ نے بیٹیاں نو رتبے کنے عطا فرمائے۔ صحیح بخاری دی روایت پڑھن لگا وا، ماں میری نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زوجہ محترمہ اما عائشہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے، لوگوں کون نے اللہ دے پیغمبر بیٹیاں دا مقام دسن والے؟ ایک دن میرے نبی گھر اندر آئے نے، ویکھی آئے تے ماں عائشہ رو رہیاں نے۔ اللہ دے پیغمبر فرماندے نے، عائشہ تینوں کس چیز نے رلایا ہے؟ محبوبہ آج تے میں ایک ماں دا پیار ویکھے آئے تے عائشہ دیاں اکھاں چوں آنسو بے ساختہ نکل آئے نے۔ نی عائشہ ذرا مینوں گل تے سنانا، سونیا میرے دروازے تے ایک سوالیہ آئی ہے جن دے نال 2 بچیاں نے، او تیاں والیو اللہ دے پیغمبر جی 2 تیاں دی ماں ہیں، انہیں کھانے دا سوال کیتا، مینوں پورے گھر اندروں صرف 3 کھجوراں ملیاں نے، محبوبہ میں اس خاتون دتیاں نے، میں ویکھ رہیاں انہیں ایک اپنیاں بچیاں نو دے چھڈیے، بچیاں بھوک دی وجہ تو جلدی اس کھجور نو کھا لے آئے تے ماں وال ویکھ رہیاں نے۔ سونیا جڑا ماں دا حصہ سی، ماں نے انہوں بھی 2 حصیاں اندر تقسیم کر کے تے اپنیاں بیٹیاں نو دے چھڈے آئے۔ محبوبہ آج عائشہ کولو ماں دا پیار ویکھیا نہیں گیا جے تے یارو میرے پیغمبر فرماتے نے، عائشہ یقیناً تو اس منظر نو نہیں ویکھیا، آسمان دے رب نے بھی ویکھیا ہے۔ عائشہ قد رحمہ اللہ برحمتہا لقد اوجب اللہ الجنہ، انہاں بچیاں تے رحم خام دی وجہ تو ساڑھے رب نے اس بی بی تے جنت نو واجب کر دیتا ہے۔ او یارو تیاں نال پیار کریا کرو۔ روایت صحیح بخاری دی سنان لگا، میرے پیغمبر نے فرمایا، من کان لہو 3 بناتن، او جنوں رب 3 بیٹیاں عطا کرے، اللہ 3 تیاں دے دیوے، پھر انہاں دی پرورش کرے، انہاں نو کھلائے پلائے، انہاں نو اپنیاں کراں والیاں کر دے وے، او پتران نو انہاں تے ترجیح نہ دے۔ میرے پیغمبر فرماتے نے، کن لہو سترا من النار، اے بچیاں دی پرورش کرم دی وجہ تو، تیاں نال پیار کرم دی وجہ تو اللہ پاک کل قیامت دا دن ہوئے گا، موت تو لے کے جنت جان تک رب دا عذاب اس بندے دے قریب بھی نہیں آئے گا۔ یارو صحیح مسلم اندر میں آج ہی پڑھ رہا سا،
میرے پیغمبر نے فرمایا جنہوں رب دو تیاں عطا کر دے وے من علی جاریتینی دو بیٹیاں دا اللہ نے جنہوں باپ بنا دیتا ہے پھر انہاں تیاں دی پرورش کیتی ہے انہاں نو کھلایا بلایا ہے انہاں نو سونی تعلیم دیتی ہے انہاں دے نکاح کر دیتے سونیاں کرانے اندر میرے پیغمبر فرماتے نے قیامت دے دن او جنت اندر میرے نال انجوئے گا ہے جویں مینوں دو انگلیاں نظر پیاں دیاں جے پیار کریا کرو اپنیاں بیٹیاں دے نال میں پیار دا پیغام دے کے جانا چاہنا وا دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا ہویا ساتھ نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا ہویا ساتھ نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا بیٹی خوشبو پریا پھول لوگو بیٹی خوشبو پریا پھول لوگو اے ملے بازار نہ مل لوگو اے ملے بازار نہ مل لوگو ہیرا موتی انمول لوگو ہیرا موتی انمول لوگو او یونس مک دی گل مکا گیا دو بیٹیاں پالیاں جن نے بڑے اعلیٰ رتبے پا گیا دو بیٹیاں جیڑا پال دائے نالے پال دے خوب سنبھال دائے دو بیٹیاں جیڑا پال دائے نالے پال دے خوب سنبھال دائے او تے آخرت اپنی بنا گیا دو بیٹیاں پالیاں جن نے بڑے اعلیٰ رتبے پا گیا پیار کریا کرو اپنیاں بیٹیاں نال پیار کریا کرو اپنیاں تیاں نال اوہ فخر محسوس کریا کر تینوں رب نے بیٹیاں دا باپ بنایا ہے تینوں اللہ نے تیاں عطا فرمائیاں نے بلکہ میری اوڑ براؤ میں تینج کیا کرنا وا او جس کرانے نو اللہ جہنم دی آگ کونوں بچان دا ارادہ کر لے رب ہوندے کارم در تیاں عطا کردہ جے اللہ انہوں بیٹیاں دا باپ بنا دیندہ ہے مبارکاں لے کے چلے جاؤ جنہاں رب نے تیاں عطا کیتیاں نے او یارا تین جدیاں نمانیاں ہویا کر دیاں نے آج تیرے بھوے تینے تے لاڈ پورے کر لے آج تیرے بھوے تینے انہاں دے نخرے پورے کر لے او ایک وقت تو آ جائے گا جا کے غیر دی چوکھڑ تے اپنا قدم رکھ دین گیا او یارا جدو باپ فون کرے نہیں بیٹا تیرا کی آلے تے نبانی پامیں دکھان دے سمندر اندر گوتا زن کیوں نہ ہوئے پامیں رستے اندر کنڈے کیوں نہ بچھائے ہون تے رو کے اپنے اکھان دے سمندر نو رو کے کہیں دیئے بابا میں ٹھیک ہاں اوہ کیوں نہیں لوگاں نو دس دی بابا میں سکھیاں کیوں نہیں لوگاں نو گل کر دی کیونکہ لوگ میرے باپ نو تانے نہ مارنو یہ دی تینو سکھ کوئی نہیں جے او یارو رب نے بیٹیاں دینج دی رحمت بنائیاں نے کملیا پیار کریا کر اپنیاں تیاں دے نال پیار کریا کر اپنیاں بہناں دے نال او اپنیاں بہناں دی تمہیں نوجواناں قدر کریا کر او یار تو سکیاں بہناں نو تکے مار کے بریوں بار کڈنا ہے او تو ماں جائیاں نو نہیں بھلانا ہے کئی سال گزر گئے بہن دی چوکھڑ تے قدم جا کے نہیں رکھے آئی او سونیاں وہ تینیاں قسمتاں والیاں نے انہیں صبر والیاں نے کدی بہن نے تیرا گرا غیر دے دروازے تے جا کے نہیں کیتا او جدوں بھی سنے گا بہن دی زبانوں تعریفیں ہی سنے گا قربان جاواں میں او یار قدر کر اپنیاں بہناں دی او باپیو اپنیاں بیٹیاں دی قدر کرو او تو سکی بہن دی قدر نہیں کردا میرے نبی نے منہ بولی بہن دیاں کنیاں قدراں پائیاں نے ایک جنگ اندر میرے پیغمبر شریک ہوئے نے اے بات میں ضروری سمجھنا و سنانا تے 6 یا 7 ہزار قیدی قید ہو کے آ گئے نے انہاں قیدیاں دی اندر ایک مائیے جڑی بار بار
صحابہ نو کہہ رہی ہے مینوں اپنے سردار نال ملاؤ، مینوں اپنے پیغمبر نال ملاؤ، مینوں اپنے وڈیرے نال ملاؤ۔ تے صحابہ فرماتے نے خرے کون بی بی اے کیوں ملنا چاہتی ہے؟ اللہ دے پیغمبر نو پتہ چلیا، میرے نبی نے فرمایا لے کے آؤ اس بی بی نو، لے کے آؤ اس بی بی نو۔ لے کے آیا گیا میرے پیغمبر دی عدالت اندر، تے بی بی میرے نبی نو کہندی ہے سونیا ہن تو وڈا ہو گیا ہے، ہن تو سردار بن گیا ہے، سن وے پیر پیران دیا پیرا تے اسیاں تیریاں دائیاں، سن وے پیر پیران دیا پیرا تے اسیاں تیریاں دائیاں، میں تینو چاہواں تے میری ماں تینو دودھ پلاوے، او گلاں یاد کرائیاں۔ محبوبہ وڈے ہو گئے ہو، ہن تے اچے بندے ہو گئے ہو، تسی اج پہچان دے بھی کوئی نہیں۔ تے میرے نبی فرماندے نے نی بی بی کتھوں ہے تے کیویں آئی ہے؟ آندی انا اختک شیماء بنت الحارث، محبوبہ میں تواڈی بہن شیماء واں تے حارث دی بیٹیاں۔ انہیں اپنے بازو تو کپڑا گھٹایا ہے تے رو کے آندی سونیا فکشف عن ذودیا، اب ویکھو نا نشانیاں، نکیاں ہوندیاں تکلیف دتی ساجے تے بہن اج بھی زخموں میں لے کے پھر دیے۔ اللہ دے پیغمبر روئی جا رہے نے، او بہناں نال نفرتاں کرن والیو، او کی ہویا جیوندا ماں باپ دنیا تو چلا گیا ہے، او کی ہویا جیوندی ماں دنیا تے کوئی نہیں، او کی ہویا جیوندا باپ دنیا تے کوئی نہیں، او منچنا باپ تحصیل دیا نوجوانا، او تیرے کولو دولتاں منگن نہیں آندی، او تے ماں باپ دی یاد اندر کدے کدے ماں باپ دے کارنوں ویکھنا دیاں نے، او تیرے کولو دولتاں دا سوال کرن نہیں آندیاں۔ تے یارا میرے پیغمبر تو قربان جاواں، او کل کائنات دا پیغمبر ہے، آمینہ دلال نے نبوت والی کملی نو اتاریا ہے، اور میں اس کملی تو کائنات دے تختوار دیواں۔ میرے نبی نے منہ بولی پہن دیاں انیاں قدرہ پائیاں نے، اللہ دے پیغمبر نے کملی بچھا دیتی ہے۔ میرے نبی فرما دینے نہیں میری پہنا سلی توتی اشفائی تو شفائی، نہیں میری پہن ایک نہیں دو نہیں، آج مانگتے صحیح تیرا پراب تیری سفارش نو قبول کرے گا۔ تے میرے پیغمبر نے فرمایا صحابہ او میری منہ بولی پہن شیماء جے میں نبی انیاں قدرہ کرن والا ماں، دسیا امت نو نوجوانوں پہنا دیاں قدرہ کیویں کری دیاں نے۔ میرے نبی فرماتے نے منہ بولی پہنے جاؤ میرے صحابہ آج جننے قیدی کیتے جے میری پہن دے جملیاں تے ساریاں نو ریا کر دے وہ۔ او یارا اس نبی نے انہیں مول پائے نے پہنا دیاں قدرہ دے، تے قدر کریا کرنا اپنیاں بیٹیاں دی، تے قدر کریا کرنا اپنیاں بہناں دی۔ او یارا تیریاں پہنا بھی کسے دیاں بیٹیاں سی، آج اپنیاں بیٹیاں دی قدر کریں گا، قسم خدا دی تیری اولاد تیری قدر کرے گی۔ او تیرے بیٹی اٹھ کے تیری عزت کرنگے، بابا ساڑیاں پہنا نال کننا پیار کردائے۔ قربان جاواں میں اس پیغمبر تو، او میرے نبی نے بیٹیاں دا پیار کننا سکھایا ہے۔ اللہ دے پیغمبر او یارو ادھرو قیدی کہہ دو کہ آگے بدر دے، انہاں قیدیاں دی اندرو کئیاں نو فدیہ لے کے ریا کر دیتا گیا۔ تے گل سنن والی جی قیدیاں اندرو ایک قیدی ہے جندہ نام ابو العاص ہے، جندہ نام ابو العاص ہے۔ او قیدی کہہ دے میرے پیغمبر دی عدالت اندر آ گیا ہے، تے اللہ دے پیغمبر دی بیٹی زینب دے سر دا تاج سی، اللہ دے پیغمبر نے ویکھیا ہے ابو العاص بھی قیدیاں اندر آ گیا ہے۔ تے جدو گل مشہور ہو گئی اے جملے اٹھ گئے نا، فدیہ لے کے ریا کر دیتا گیا ہے۔ تے کملیا اے گلاں چل دیاں مکے دی سرزمین تے پہنچیاں نے، تے اللہ دے پیغمبر دی بیٹی نو پتہ چلے آئے بیٹی کول ایک ہار ماں خدیجہ دی نشانی تینے او ہار ابو العاص دے فدیے وچ گل دیتا ہے۔ تے یارو باپ کنا نرم دل ہوندا ہے بیٹیاں دے معاملے اندر، اوے باپ نو کنیاں محبتاں ہوندیاں نے اپنیاں تیاں دے نال۔ تے میرے پیغمبر نے غار نو پکڑیا ہے، کل کائنات دا نبی نالے غار نو
نو ویکھ رہا ہے نالے آمینہ دے لال روئی جا رہے نے یارو اللہ دے پیغمبر دے کدوں آنسو رک دینے صحابہ پوچھ دینے محبوبہ کی گل خیر رون کیوں لگ پئے ہو تے اللہ دے پیغمبر اور روندیاں نو چپ قرآن والا نبی مار کے آندہ ہے ابو بکر عمر اے غار تے مینوں میری زینب دا لگ دائے ہائے اللہ میری تید کھارندری نیاں غربتا گئیاں نے او میری بیٹی نے ایک آرماں ختیجہ دی نشانی فدی اندر کال دیتا ہے اللہ میری تی کنی غریب ہو گئی ہے او بیٹیاں قدوں ماں باپ دے توفیاں نزایاں کر دیاں نے صحابہ دینے محبوبہ وہ ساڑی بھی پہنے تُسی ہار واپس بھیج دیو نا تے میرے نبی فرماتے نے ابو العاص اے ہار بھی لے جا اے ہار بھی واپس لے جا تے ادھروں آج کئی سال گزر گئے نے بیٹی دا دیدار نہیں کیتا اے ابو العاص میں بھی تیاں دا باپاں اے ابو العاص میرے دل اندر بھی اللہ نے بیٹیاں دی محبت رکھی ہے ابو العاص ہار لے جا ادھروں میری بیٹی نو روانہ کر دیویں تے یارو میرے پیغمبر صاحب بانوان دینے او میرے سنگیو تے یارو او مکے والوں میری زینب نے آونا جتیان رکھے آجے میں باہر نکل کے بیٹی دا استقبال کرنے محبوبہ تیرے قدمہ تو کائنات دے خزانے وار دیواں خدا دی قسمیوں میرے نبی نے دس دیتا ہے تیاں نال انج دا پیار کرنا جے بیٹیاں دیاں انج دیاں قدرہ کرنیاں جے تے ادھروں صاحب زینب آئیاں اللہ دے پیغمبر دی بیٹی صحابہ نے دسیا میرے نبی باہر نکلے مدینہ پاک اندرو اللہ دے پیغمبر نو پتا چلے آئے تے بیکھیاں نی بیٹی قریب آئیے تے پیٹ تے خنجر بجے آئے تے میرے نبی دے آنسو کدو روک دینے او جن دی تینوں دوخے ان دی کل کائنات کدو رہ جام دیئے اللہ کرے رب کسی دی تینوں دوخ نہ بکھاوے اور پچھوں نہ ماپیاں کولو جنہ دیاں تیاں دکھی نے انہاں نو کدوں دنیا چنگی لگ دیئے انہاں نو کدوں دنیا دے خزانے چنگے لگ دینے اللہ دے پیغمبر رو کے آن دینے نی پتر اے پیٹ تے کی ہو جائی تے بیٹی رو کے آن دیئے بابا غبار نے میرے تے حملہ کیتا ہے تے بابا میرا تے حمل بھی ضائع ہو گیا ہے آئے اللہ رب کسے دی تینوں دکھ نہ بکھاوے تے میرے پیغمبر رو کے آن دینے او مکے والیو تو آٹی دشمنی میرے نال سی میری بیٹی نے توڑا کی بگاڑے آئے مکے والے ہو تیاں تے سارے آن دیاں سانجیاں ہوں دیاں نے او یارو میں تے پیار نال کیا کرنا وا رب نے بیٹیاں نو کنج دا بنایا او وقت یاد کرو اے نوجوانوں تے بزرگو او بابیو جدو دن وجے 3 وج جاندے نے گرمی دیاں دیاڑا آن دیاں نے تے ادھرو بیچارہ بارو کم کر کے آندہ ہے او یارو تو قوم دوڑ کے دروازہ کھول دیئے او پتر پاج کے نہیں آندے تیاں پاج کے بے ساختہ آ جاندیاں نے ابو جی آ گئے نے والد محترم آ گئے نے او یاد کرو اس وقت نو جدو بیٹا بیوی دے کمرے اندر چلا جاندہ ہے نہ باپ دی دعائی دا خیال ہے نہ ماں دی دعا دا خیال ہے اس موقعہ تے کونے جڑا دلاسا دیندہ ہے او کون پتر ہے جندے لی تو لوکاں دیاں گلاں سوندہ رہا ہے اے پتر وڈا ہو کے میرے نام نو بلند کرے گا قربان جاواں او یارو انج دیاں موقعیاں تے بیٹیاں آگے اپنے ڈبٹے دے نالے باپ دیاں کانو صاف کر دیاں نے نالے کہندیاں نے بابا گھبرانا نہیں اسی تواڈے نال کھڑیاں وا او یو کے موقعیاں تے تیاں دلا سے دیندیاں نے او یو کے موقعیاں تے بیٹیاں دلا سے دیندیاں نے یارو میں تے کیا کرنا وا تیاں رحمتاں رب دیاں نے قسمت نال لب دیاں نے او تیاں رحمتاں رب دیاں نے قسمت نال لب دیاں نے تیاں لئی
پردیس بے بابل تے پترا لئی جاگیرا تیاں لئی پردیس دے بابل تے پترا لئی جاگیرا دکھڑے سینا تے چپ چپ رہنا اے تیاں دیاں تقدیرہ اے تیاں دیاں تقدیرہ دیاں رحمت رب دیاں نے قسمت نال لب دیاں نے او یارا پتر بے وفا ہو جاندے نے کدو پتراں وچوں زیادہ وفاواں لب دیاں نے او تیاں وفادار ہوندیاں جے تیاں وفادار ہوندیاں جے ماپے ہون دکھاں وچ کیرے پت لکھ واری منہ پھیرے او تیاں پھر بھی ماپیاں دے گھر وال پجیاں ہوندیاں نے پت ونڈان زمینہ پت ونڈان زمینہ تیاں دکھ ونڈان دیاں نے پت ونڈان زمینہ تیاں دکھ ونڈان دیاں نے اللہ نے بیٹیاں نو رحمت بنایا تے میرے پیغمبر نو کنا پیارے اپنیاں بیٹیاں دے نال اللہ دے پیغمبر دیاں دو بیٹیاں جناب عثمان دے گھر اندر دوویں دنیا تو چلیاں گئیاں نے ایک بیٹی رہ گئی ہے جن دا نام سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ ایک آپ دی بیٹی بچی آپ دی محبت دا قربان جاواں آپ نو کنا پیارے بیٹی نا نبی پاک دے یار فرماتے نے اللہ دے پیغمبر جدوں بھی کسے لمبے سفر دے نکل دے تے سب تو آخر اندر اللہ دے نبی نکل دے نے تے فاطمہ دے حجرے اندروں باہر نکل دے نے نیتیے میں تے فلاں جگہ تے چلے آواں تے صحابہ دے نے جدوں بھی کسے لمبے سفر تو واپس آمدے نبی پاک آندے نے تے سب تو پہلے فاطمہ دے حجرے اندر آمدے نے نی فاطمہ پتر مینوں تیرے نال بڑا پیار ہے اللہ دے پیغمبر اپنی بیٹی فاطمہ نو کہہ رہے نے پر یارو ماں پیانو دکھاون تے سب تو وڈا صدمہ تیاں نو آمدہ جے سب تو وڈا صدمہ بیٹیاں نو آمدہ جے او یارو اللہ دے پیغمبر نو جدوں دکھان لگے نے میرے نبی نو تکلیف آئیاں نے اللہ دے پیغمبر دی بیٹی میرے پیغمبر دے نالے میرے نبی تے بڑی وڈی تکلیف آ گئی آمینہ دلال دی آخریاں حدیثاں سناواں تے سلام پیش کراؤ یارو میرے پیغمبر تے بیماری لائق ہو گئی ہے بخار بڑا شدت ہے اللہ دے پیغمبر بخار دی حالت اندر نے تے میرے نبی دے دنیا تو جان دیاں تیاریاں ہو رہیاں نے تے قربان جاواں کملیا صحابہ نو بھی بڑے صدمے نے نبی دے یارہ نو بھی کدو دنیا چنگی لگ دیئے کیونکہ ازلامت المدینہ ہندیرہ جو چھا گیا مدینے تے پر نبی پاک دے دنیا تے جام دا سب نو غم میں اگر سب نال زیادہ کسے نو غم میں تے نبی دی لختے جگر فاطمہ نو غم جے او کملیا اللہ دے پیغمبر بیمار نے ماں عائشہ رضی اللہ تعالیٰ نہ فرما دیا نے میں آجی صحیح بخاری اندر بڑھ رہا سا اماں فرما دیا نے جدو سیدان دیا تے نبی پاک اپنی بیٹی دے استقبال اندر کھڑے ہو جام دے اللہ دے پیغمبر بیٹی دے استقبال اندر اگے بڑھ جام دے دو قدم اگے بڑھ کے بیٹی دی پیشانی دا بوسہ لے کے تے فاطمہ نال اینا پیار سی میرے پیغمبر نو اپنی جگہ تے بیٹھان دینے پر قربان جاواں آج تی آئیے تے میرے نبی کو لوٹیا ہی نہیں جا رہا اللہ دے پیغمبر دی کمزوری انی بدن اندر چھا گئی ہے یارو رب دے پیغمبر انہیں کمزور ہو گئے نے بار بار میرے پیغمبر نو غشیاں پہ رہیاں نے میرے نبی ہوش اندر آ رہے نے تے پیغام پہ جیا جاؤ اے میری بیٹی فاطمہ نو بلا کے لے آؤ میرے یارو میری تینوں بلا لو تے کملیا میرے پیغمبر نے اپنی بیٹی نو بلایا ہے ادھرو بیٹی دروازے تے آ گئی ہے تے اللہ دے پیغمبر نو ویکھے آئے ہائے اللہ میرے بابا نو کنیاں تکلیفاں نے میرے بابا کنی تکلیف اندر نے اگے میں آتی تے میرے والد محترم میرے استقبال اندر کھڑے ہو جاندے او بیٹیاں دی
دی قدر کریا کرو یارو تھی دروازے تے کھڑی ہو کے رو رہی ہے آج تے میرے بابا کو لو اٹھیا بھی نہیں جا رہا آج تے میرے بابا نے پانی دا پیالہ کول رکھیا ہے کدی ہاتھ ڈبو کے پیشانی تے لا رہے نے کدی قدم لپیٹ رہے نے کدی اللہ دے پیغمبر کھلار رہے نے تے فاطمہ دروازے تے کھڑیاں ہو کے رو رہیاں نے آئے اللہ میرے بابا نو کنیاں تکلیفاں نے او یارا بیٹیاں رب نے کنیاں کنج دیاں بنائیاں نے میں پیار نال کیا کرنا وا مانال وفا کر دیاں نے مانال وفا کر دیاں نے بابا لی دعاواں کر دیاں نے بابا لی دعاواں کر دیاں نے ماں باپ دی ہمت ہندیاں نے دھیاں تے پرونیاں ہندیاں نے اللہ دی رحمت ہندیاں نے دھیاں تے پرونیاں ہندیاں نے نہیں شکوہ کدے تقدیر اتے نہیں شکوہ کدے تقدیر اتے بڑا مانے نانو اپنے ویر اتے او پہنا نو پراواں دے بڑے مان ہوندے جے پوچھو نہ کولوں جنہ دے برا دنیا تو چلے گئے نے او یوں نہ پہنا دے جملے جا کے سنی جنہ دے برا دنیا نو چھڑ کے چلے گئے نے جنہ دے جوان برا کائنات تو چلے گئے نے پوچھ برا کنی وڈی رحمت ہوندے نے نہیں شکوہ نانو تقدیر اتے بڑا مانے نانو ویر اتے بڑا مانے نانو ویر اتے ویران دی عزت ہندیاں نے دھیاں تے پرونیاں ہندیاں نے تے اللہ دے پیغمبر دی بات سنا رہے آساں بیٹی آئیے تے ویک کے کہندیے واہ کربا آباہو واہ کربا آباہو ہائے اللہ میرے بابا نو کنیاں تکلیفاں نے ہائے اللہ میرے بابا نو کنہ تیز بخارے تے میرے نبی دنیا تو جا رہے نے اللہ دے پیغمبر فرماتے نے نانا پتر رونا نہیں نیتی یہ رونا نہیں فاطمہ لیسا لا ابی کی کربن بعد اليوم یارا اگر ہے جملے کسے پہاڑ تے رکھ دیتے جانتے پہاڑ ریزہ ریزہ ہو جائے گا میرے نبی دنیا تو جا رہے نے رو کے فرماتے نے فاطمہ آج تو باپ تیرے بابا دیاں تکلیفاں مک جان گیاں نیتی یہ آج تو باپ تیرے بابا تے گندیاں اجڑیاں نو کوئی نہیں سٹے گا نہیں بیٹا آج تو باپ تیرے بابا دے رستیاں اندر تکلیفاں نہیں آن گیاں نہیں فاطمہ آج تو باپ تے تیرے بابا نو طائف والے پتھر بھی نہیں مارن گے نہیں فاطمہ آج تو باپ تے تیرے بابا دے دندان مبارکاں نو شہید نہیں کیتا جائے گا نہیں فاطمہ آج تو باپ تے تیرے بابا دے سر اندر جڑی زیرہ پست ہوئی ہے وہ بھی کدے نہیں ہوئے گی نہیں فاطمہ لیسا لا ابی کی کربن بعد اليوم آج تو باپ تیرے تابے دیاں تکلیفاں مک جان گیاں تے یارا بیٹیاں نو کدو دنیا چنگی لگ دیئے او جندہ باپ دنیا تو جا رہا ہوئے تے بیٹی فاطمہ رو رہیاں نے اللہ دے پیغمبر دنیا تو چلے گئے نے میرے نبی نو جناب علی المرتضی دیگر صحابہ نے دفن کیتا آپ تے مٹیاں پا کے آئیاں نے تے جناب فاطمہ سجدہ فاطمہ رضی اللہ تعالیٰ نہ رو کے آدیاں نے ماں فاطمہ نے وکھیاں نا شیر خدا جناب علی المرتضی رضی اللہ تعالیٰ نو دے کپڑیاں نو مٹی لگی ہوئی ہے تے یارو ماں فاطمہ فرما دیاں نے علی جی کیف تابت انفسکم انتح ستراب علی وجہ رسول اللہ علی میرے بابا تے مٹیاں پائے ہو کیونکہ میں بیٹیاں میرے کلوں کدو صبر ہندائے کیف تابت انفسکم انتح ستراب علی وجہ رسول اللہ علی چن نالو چیرے سونے تے مٹیاں پام تے کیویں دل کر پینے تے جناب علی رو کے آتے نے فاطمہ
عرش والے دا حکم ایویں سی وگرنہ علی اج اینا روندا کہ رو رو کے قیامت تک علی مثالاں قائم کر دیندا تے یارو سیدہ فاطمہ نو کدوں صبر آندے نے بیٹی رو رہی ہے کسے نے پوچھیا نہیں فاطمہ تیرے بابا نے تے 3 دن تو زیادہ سوگ منانا منع کیتا ہے او تیاں نال نفرتاں کرن والیو تیاں نال نفرتاں نہیں کری دیاں اوے بیٹیاں ہی ہوندیاں نے جڑیاں ماں باپ نال دکھ ونڈیا کردیاں نے او تیاں ہی ہوندیاں نے جڑیاں ماں باپ دیاں سن دیاں جے او یارو بیٹیاں ہی ماں باپ دیاں خیر خواہ ہوندیاں نے تے فاطمہ رو رہیاں نے نی فاطمہ تیرے بابا نے تے 3 دن تو زیادہ سوگ منام تو منع کیتا ہے رو کے آدیاں نے لوگو میں سوگ کدوں منانیاں لوگو میں سوگ تے نہیں منا رہی میری آنکھیاں تے میرا کنٹرول ہی نہیں او پوچھے اس بیٹی کولو جندہ باپ دنیا تو چلا گیا ہے فاطمہ رو کے آدیاں نے سبت علیہ مصائب لو انہا سبت علیہ میں سرنا لیالیا لوگو ایتے میں سا بابا دی جدائی دا غم برداشت کر گیاں اگر میری جگہ تے دن گندہ اوے غم سورج تے پہ جاندہ دن نہ رہندہ دن راتاں بن جاندیاں ایتے فاطمہ بابا دی جدائی دا غم برداشت کر گئی ہے تے یارو سجدہ نو کنہ غم باپ دی جدائی دا حدیث اندر آندے بیٹی شاعرہ بن گئی تے رو کے کہندیاں نے بابا تسی اللہ سانو چھڑ کے اللہ کول چلے گئے ہو مدینے تو چلے گئے ہو آج تسی ساڑھے نہ جدائیاں پا لیاں نے آج تو بعد اسی جبریل نو روک دیاں گے اے جبریل مدینے نہ آئی جندے لی تو آندہ سیں اجامینہ دلال مدینے اندر نظر نہیں آندہ اے بیٹی شاعرہ بن گئی ہے تے جنابی علی المرتضیٰ فرمان دینے لوگو بیٹی فاطمہ نو کنہ غم اپنے باپ دی جدائی اندر مارائی تو تبسمن علا وجہ فاطمہ تا میں نہ جملیت اتفاق کرنا مارائی تو تبسمن علا وجہ فاطمہ تا او فاطمہ 6 ماہ تک بابا تے جان تو بعد زندہ رہیاں نے تے فاطمہ زندہ رہیاں نے میں فاطمہ دے چہرے تے مسکراہٹ نہیں ویکھی اساں کدے فاطمہ نو ہس دیاں نہیں ویکھیا انہاں تیاں دے ہاتھ سے مک جاندے نے او جنہاں دے ماں باپ دنیا تو چلے جان انہاں دیاں ہنسیاں بند ہو جاندیاں نے جنہاں دے ماپے دنیا تو چلے جان یارا قدر کر اپنیاں بیٹیاں دی اللہ دیاں نعمتاں دیاں قدراں کریا کرو قرآن دا پہلا مقام پڑا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یغب لمن یشاء اناسا ویغب لمن یشاء الذکور اللہ پاک ہر چیز دا مالک ہے اللہ کل کائنات دا اصل مالک ہے دنیا دے مالک عارضی نے یخلق ما یشاء وہ جو چاہے پیدا کرے یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور وہ جنو چاہے بیٹیاں عطا کرے جنو چاہے بیٹے عطا کرے انہوں کوئی پوچھن والا نہیں اپنے آپنو اللہ تے راضی کرو بیٹیاں اللہ دیاں بہت وڈیاں رحمتاں نے انہاں دی قدر کرو انہاں دی پرورش کرو خوش نصیب او بندہ جنو اللہ نے تیاں عطا کیتیاں نے آج قدر کرو گے اللہ دنیا بھی سونی بنائے گا اللہ آخرت بھی سونی بنا دے وقت دی بڑی قلت سی ٹائم بہت زیادہ ہو گیا انشاءاللہ موقع ملیا زندگی نے وفا کی تھی پھر کدی صحیح اللہ تہاڈا بیٹھنا قبول فرمائے اللہ تہاڈی محبت قبول و منظور فرمائے ساڑھے پائی مدثر صاحب حویلی لکھا تو ساڑھے نال آئے نے دعا کرو اللہ میرے اس پائی دی جگہ جگہ تے جانا دینی پروگرام ریکارڈ کرنا اللہ اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے اللہ اندے واسطے ذریعہ آخرت بنائے اللہ رب العزت انہاں دے خلوص اور پیار نو قبول و منظور فرمائے قاری مدثر صاحب نے انتظام کیتا پائی عمیر دیگر جتنے بھی ساتھی نے میں سب واسطے دعا کرنا
اللہ تہاڈا بیٹھنا قبول و منظور فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین تو محفوظ فرما عرشاں والیا میرے اوڑ پرا نے محنتاں کیتیاں نے اے میرے اللہ انہاں دیاں نسلاں فصلاں در برکتاں پا دے اے میرے اللہ جتنے دکھی نے سب دے دکھ دور فرما دے اللہ پریشانہ دیاں پریشانیاں دور فرما دے اے میرے اللہ بے اولادیاں نو اولاد عطا فرما دے اللہ کئی باغ ویران نے تیری رحمت نو ترس رہے نے مولا جنہ کو اولاد نہیں نیک اولاد عطا فرما اے میرے اللہ زندہ رکھیں اسلام تے رکھیں جدو موت اے خاتمہ بالایمان فرما دی اے میرے اللہ اسی تیرے گناہگار جے بندے ہاتھ پھیلا کے بیٹھے ہاں مالکا منگندہ والے بھی کوئی نہیں آندا اللہ سانو تے ٹانگ بھی کوئی نہیں آندے پر عرشاں والے تینو دین دے بڑے والان دے نے اللہ تو قدر کرن والا ہے میرے مولا اگر کوئی گناہ ہو گیا ہے کوئی غلطی ہو گئی ہے سانو اپنی رحمت نال معاف فرما دے اے میرے اللہ میرے پائی کاری مدثر صاحب بیٹھے نے اللہ جتنے ساتھیاں نے محنتاں کیتیاں نے عرشاں والیاں میں دعا کرنا وا اللہ انہاں دیاں محنتاں نو قبول فرما لے اے میرے اللہ میں گناہگار بندہ وا اللہ بچے بھی ہاتھ پھیلا کے بیٹھے نے نوجوان بھی بیٹھے نے اللہ بزرگ بھی بیٹھے نے عرشاں والے تینوں تیری عزت دا واسطہ ہے ساڑھے ساریاں دی زندگی دے گناہاں نو معاف فرما دے مالکا اسی بڑے خطا کارا اللہ بڑی شرمندگیاں دیئے تیرے کولو معافی منگن وگیاں پر مالکا تو پیدا کرن والا ہے اللہ اسی خطا کارا تو معاف کرن والا ہے اللہ سی گناہگار تو رحیم ہے اللہ سی فقیرہ تو غنی ہے اے میرے اللہ سی منگن والے تو عطا کرن والا ہے اللہ سی گناہ کرن والے تو معاف کرن والا ہے مولا سی جننے بھی بیٹھے ہیں سب دے گناہاں نو معاف فرما دے اللہ میرے استاد محترم شیخ اشرف شہزاد سلفی صاحب اللہ تیرے دین دے دائی نے اللہ مخلص بندہ ہے اللہ تیرے دین دا کاری عالم ہے مولا تو سیرے دیاں کردراں فرما دے اے میرے اللہ میرے شیخ دیاں قدم قدم تے حفاظتاں فرما دے اللہ اے او ہیرے نے جنہ سانو تراشیاں اے میرے مولا تو انہاں دی زندگی دے گناہ اپنی رحمت نال معاف فرما دے اللہ سونیاں میرے شیخ دی عمر اندر برکتاں پا دے اللہ سونیاں میرے شیخ نو نظر بد کولو محفوظ فرما لے اللہ میرے ساتھ دانو حاسدین دے غصت کولو محفوظ فرما لے اللہ شیطان دے شر کولو محفوظ فرما لے اللہ انہاں نو اپنے دین واسطے پسند فرما لے مولا جو منگے او بھی عطا فرما جو نہیں منگیا بہتر بن منگے عطا فرما سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین